اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون۔ اور جڑے لوگ اللہ دے رستے اندر قتل کیتے جان انہاں نوں مردہ نہ کہو بلکہ او زندہ نے، انہاں دی زندگی دا تانوں پتہ نہیں دا۔ صدق اللہ العظیم۔ اسلام وہ شجر نہیں، اسلام وہ شجر نہیں جس نے یوں غذا پائی ہو، صحابہ نے خون دیا پھر چمن اندر بہار آئی۔ انتہائی قابل احترام بھائیو، بزرگ دوستو، اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے، سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤ بہنوں، محرم الحرام دا دوسرا جمعہ اور شہر اللہ المحرم، اللہ دا مہینہ محرم، محرم دی 10 تاریخ، یہ وہ 4 مہینے جڑے حرمت والے نے، ان حرمت والے مہینوں جو ایک حرمت والا مہینہ، اور ساڈے ہاں اس دے مشہور ہون دی وجہ جو ایک اور بھی ہے، وہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت ہے۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے وڈے بیٹے نے۔ 15 رمضان نو 3 ہجری اندر مدینے اندر حضرت فاطمہ الزہرا دے ہاں پیدا ہوئے، اور حضرت حسن دی عمر 47 سال ہے۔ تقریباً 10 سال پہلے حضرت حسین تو یہ شہید ہوئے۔ حضرت حسن دی کنیت ابو محمد ہے۔ 47 سال عمر پائی ہے۔ مدینہ الرسول دے اندر ہی ایک سازش دے تحت انہاں نوں زہر دے دیتا گیا اور شہادت نال سرفراز ہوئے، اور تقریباً 1 سال بعد پیدا ہون والے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سن 4 ہجری چ پیدا ہوئے، شعبان دے مہینے اندر، شعبان دے مہینے اندر سن 4 ہجری چ پیدا ہوئے، اور 57 سال عمر گزاری ہے۔ 57-58 سال عمر گزارن تو بعد 10 محرم والے دن میدان کرب و بلا دے اندر شہادت نوش فرمائی ہے۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ جدو پیدا ہوئے، کائنات دے سردار نبی دی حدیث جامع ترمذی اندر ہے، پیارے پیغمبر سنی سرکار گئے نے اور سونے نبی نے دائیں کان اندر اذان کہی ہے۔ پھر بہقی تے مستدرک حاکم چ روایت ہے، پیارے نبی نے فرمایا فاطمہ اپنے اس بیٹے دی طرفوں عقیقہ ضرور کرنا ہے، عقیقے دا حکم دیتا۔ پھر فرمایا فاطمہ اس دے سر دے والاں نوں اتاری، اس دے والاں دی مقدار دے برابر چاندی اللہ دے رستے اندر صدقہ کرنا ہے، مسکیناں تے صدقہ کر دیں۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ جس طرح شان حضرت امام حسن دی ہے، اسی طرح شان حضرت امام حسین دی ہے۔ اور ستم ظریفی دی بات یہ ہے کہ جیڑے اہل بیت دا نعرہ لان والے اور اہل بیت دے نام دا دم بھرنے والے تانوں لوگ نظر آن گے، آج دے دن اندر چلے جاؤ گل بات کرو گے، امام حسین دا نام لین گے،
امام حسن دا نام نہیں لیندے، اس دے پیچھے ایک خاص وجہ ہے، تو جمعے دے کہو اینڈ تے کہو گے دس دیاں گا، جی تھوڑا شوق ذوق نہ ہوئے گا دھیان نہ رہا تو میں رہن دیاں گا، جی آکھو گے تو اینڈ تے دساں گا، اینڈ تے انشاءاللہ اشارہ کر دیا جی۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کا علیہ السلام، پیارے پیغمبر سونی سرکار نے اپنے دونا نواسیاں نو اپنی گود اندر بٹھایا ہے، ایک پاسے امام حسن نو بٹھایا ہے، دوسرے پاسے حضرت حسین نو بٹھایا ہے، بار بار میرے نبی چہرہ ویکھ دے، پھر اپنے جسم نال چپکان دے، بار بار میرے نبی چہرہ ویکھ دے نے، نالے ہنس کے اپنے جسم نال لگا لین دے، پیارے نبی محمد نے ہما ریحتان ہما ریحانتان فی الدنیا، لوکو دنیا تے میرے دو پھول نے، ایک دانا حسن ہے دوجے دانا حسین ہے۔ کائنات دے سردار نبی دے جدو عمل ویکھیا ہے تے صحابی رسول نقشہ کھچن والا انج نقشہ کھچدا ہے، کہندا کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یشمہما و یزمہما، میرے نبی بار بار اپنے پھلاں تو خوشبو حاصل کر دے، بار بار سینے لگان دے، بار بار پیارے نبی انہوں سونگ دے سان۔ کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کا علیہ السلام، پیارے نبی سونی سرکار دا صحابی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، روایت صحیح بخاری دے اندر ہے، مسجد نبوی تو باہر نکلے نے، ویکھیا کہ حضرت امام حسن بچیاں نال کھیڑ دے پہنے، حضرت امام حسن نو چکے سینے نال لگایا ہے، چکے سینے نال لگا کے کہن لگے اے علی اے بیٹا تواڈے نال نہیں رلدا، ہوا اشبہ من رسول اللہ، دنیا تے سب تو زیادہ نبی نال مشابہات مینوں حسن نظر آندا ہے۔ حضرت امام حسن ابو بکر صدیق نے چکیا ہے کھیڑ دے پہنے، وقان علی یضحک، بخاری دے لفظ نے علی جی ویکھ ویکھ کے ہسی جا رہے نے، ابو بکر صدیق نبی دے نواسے نال علی دے لختے جگر نال پیار پہ کر دے نے، تے مولا علی شیر خدا ویکھ ویکھ کے مسکرا رہے نے، ہس رہے نے، اے ویکھ صحابہ تے اہل بیت دا پیار کیے، کان اشبہ من رسول اللہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، حضرت ابو ہریرہ بیان کر دے، اے بھی روایت بخاری دی، اے بھی روایت بخاری دی، کہ لم یکن اشبہ بالنبی من الحسن ابن علی، دنیا تے نبی نال مشابہ، نبی نال ملدا جلدا حسن تو زیادہ اور ہے ہی کوئی نہیں سی، نبی نال چہرہ مورا، نبی نال خد و خال، نبی نال جسامت مل دیئے، حضرت حسن رضی اللہ تعالی عنہ دی مل دیئے، تائیوں ابو بکر صدیق بھی پیار کر دینے، اے ویکھ لینا سنے نبی دی حدیث ہے، حدیث بخاری اندر ہے، میرے نبی نے موڈیاں تے چکیا ہے اپنے دونوں نواسیاں نو، ایک سائر تے حسن ہے ایک سائر تے حسین ہے، میرے نبی دعا کی کر دینے، اللہم انی احبہما فاحبہما، یا اللہ میں انہاں دعا نال بڑا پیار کرنا، یا اللہ تم انہاں دعا نال پیار کر، اللہ میں انہاں دعا نال پیار کرنا، اللہ تم انہاں دعا نال پیار کر۔ اے ویکھ لے میں تے مستدرک حاکم دے اندر پڑھیا ہے، نبی دے صحابہ سارے دے سارے اہل بیت نال پیار کرن والے، سارے دے سارے محبتاں کرن والے، مستدرک حاکم دے روایت سناوا، حضرت ابو ہریرہ مدینے آئے نے، لب دے پھر دے امام حسن کیتے، حضرت امام حسن نو بلایا گیا، کہن لگے حسن تانوں یاد ہوئے گا تہاڈی 7 سال عمر سی، مسجد نبوی چ بیٹھے ہاں، تہاڈا پیٹ ننگا سی، نبی پاک نے تہاڈے پیٹ تو بوسا لیا سی، اج مہربانی کرو پیٹ ننگا کرو، میں اسی جگہ تو بوسا لینا چاہنا۔
کیسا پیار ہے. اج کوئی اٹھ کے کالے دل والا آکھے کہ انہاں دی آپس اندر لڑائی سی, اج کوئی اٹھ کے آکھے منافقت دل والا آکھے صحابہ نے حضرت اہل بیت نال دغا کیتا ہے, جھوٹ بولدا ہے, بے ایمان بکواس کردا ہے. نہیں میں تو پیار دیاں ایتھے جھلکیاں نظر آ رہی نے, مینوں تے پیار دے منظر نظر آ رہے نے. حضرت ابو ہریرہ کہندے نے اے حسن پیاریا تیرے پیڑ تے سنے مصطفیٰ نے بوسا دیتا ہے, مینوں یاد ہے جی اج مہربانی کرو کپڑا ہٹا دیو میں اسی جگہ تو بوسا لینا چاہنا ہاں. ایک اور حدیث یاد آ گئی, کائنات دے سردار نبی آقا علیہ الصلوۃ والسلام سنے نبی دا نواسا حضرت حسن رضی اللہ تعالی عنہ مسند احمد چ لکھیا ہے, صحابی جابر بیان کردا ہے چھوٹی جی عمر امام حسن دی نبی پاک نے چکیا ہے انج منہ جیڑا نبی دے کندیاں تے آ کانا یسیل علی آتکی, حضرت حسن دا لعاب نکلدا ہے تے نبی دے موڈیاں تے ڈگدا پیا ہے. ایک صحابی کہندا اللہ دے نبی مینوں دے دیو, بچے دا لعاب پیا نکلدا ہے, بچے دا لعاب پیا نکلدا ہے. کائنات دے سردار نبی کہندے ابنی میرا بیٹا ہے, میرا بچہ ہے. نہیں میں کسے نو نہیں دینا, میں حسن نو آپ چکنا ہے. میں تے ابو داؤد حدیث پڑھی ہے, کائنات دے سردار نبی مسجد نبوی چ ستے نے لیٹے ہوئے نے, حضرت امام حسن کھیڑ دے آ گئے, نبی پاک دے سینے تے آ کے چڑھ کے کھیڈن لگ پے. پیارے نبی ہسی جا رہے نے, سینے تو اترے نے تے اتر کے پیشاب کر دیتا ہے. کائنات دے سردار نبی دے صحابہ دوڑے حضرت حسن نو چکن لگے, نبی پاک نے پھر ایویں کہ ابنی میرا بچہ نو چھڑ دیو نہ چکو, جگہ نو تو دیو, جگہ دی صفائی کر دیو. اے جے اہل بیت, اے جے نبی دا نواسا حضرت حسن رضی اللہ تعالی عنہ. پیارے نبی دی حدیث سیاسی اندر موجود ہے. میرے نبی فرماندے نے ان ابنی ھذا سید, آ میرا بیٹا سردار ہے. حضرت حسن دے سر مبارک تے ہاتھ رکھیا, میرے نبی کہتے ان ابنی ھذا سید اصلی اللہ ان یصلح به بین فئتین عظیمتین من المسلمین. اے میرا بیٹا سردار ہے, اللہ اے دے ذریعے ان قریب مسلماناں دیاں دو وڈیاں جماعتاں دی صلح کرا دے گا. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت تو بعد مسلمانہ دے درمیان درار پہ گئی, دو قافلے, دو فرقے, دو جماعتاں بن گئیاں, دو جماعتاں بنیاں نے. حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ دے ذریعے اللہ نے صلح کرا دیتی. امیر معاویہ تے مولا علی شیر خدا دے ذریعے حکومت دے دو حصے ہو گئے, اے مدینہ کوفہ تے مکہ تے بصرہ, اے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کول حکومت ہے. ادھر دمشق تے شام دا علاقہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی حکومت بن گئی. صلح کرا دیتی حضرت امام حسن نے تے پشین گوئی سنے مصطفیٰ دی سچی ہو گئی. فرمایا میرا بیٹا سردار ہے, اس سردار دے ذریعے اللہ مسلمانہ دی صلح کرا دے گا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے. مسند خلافت 6 ماہ تک مسند خلافت رہے. 6 مہینیاں تو بعد حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے خط لکھیا, مدینے آؤ, ساڈی مسجد آ جاؤ, کسی جگہ تے آ جاؤ, اسی تو نال گل بات کرنا چاہنے ہاں. حضرت امیر معاویہ نے بلا کے اپنے ممبر تے بٹھایا, ممبر تے بٹھا کے کہن لگے اے امیر معاویہ ہاتھ اگے کرو, میں تہاڈی بیعت کرنا چاہنا. تسی آکھے دس دیو آ جے وجہ. حضرت حسن رضی اللہ تعالیٰ نے 6 مہینے خلافت کرن تو بعد میرے معاویہ دی بیعت کیتی. کوئی لڑائی نہیں, کوئی جھگڑا نہیں, کوئی پریشر نہیں. میرے معاویہ تے تان کرن والے ہو, میرے معاویہ نو گالاں کڈن والے ہو, ذرا غور کریا جے حسن و حسین دے امیر نو گالاں کڈ رہے ہو. یہ او ذات او ہستی ہے جدی بیعت امام حسن نے کی تھی, امام حسین نے کی تھی. پہلے نمبر تے آپ بیعت کی تھی, خلافت و دستبردار ہو گئے. اپنے پرا حسین نواز ماری, حسین آجا میرے معاویہ دی بیعت کر. حوالے دا ذمہ دار انشاءاللہ ابن حشام چ لکھے ہے
طبقات ابن سعد چ لکھیا ہے، ابن جریر چ لکھیا ہے، طبرانی چ لکھیا ہے، فضائل صحابہ امام احمد بن حنبل دی کتاب چ لکھیا ہے، حضرت امام حسن نے بیعت کی تھی امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی، اس تو بعد 20 سال دا عرصہ گزریا ہے، 20 سال دا عرصہ گزریا ہے، تے اس تو 10 سال بعد خلافت چھڈن تو 10 سال بعد ایک سازش دے تحت مدینہ الرسول دے اندر حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نو زہر دے دیتا گیا ہے تے جنت البقیع دے اندر دفن ہو گیا ہے حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک کون حضرت امام حسن نے کائنات سردار نبی نے جنہاں دی قدم قدم تے تربیت کی تھی، میرے نبی نے جنہاں نو پالے ہے، میرے نبی نے جنہاں نال پیار کیتے نے، میں تے حدیث پڑھی مجمع الزوائد دے اندر کائنات سردار نبی نال سفر ہو رہا ہے، حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ دا رستے اندر ایک کھجور نظر آئی، حضرت امام حسن نے چاڑی ہے منہ اندر پا دیتی، اپنے منہ چ پا کے کھان لگے، میرے نبی نے انگلی ماری، حسن دے منہ چوں کھجور باہر کڈ لئی، حضرت آقا علیہ السلام فرمایا اے شاید کے صدقے دا مال ہوئے، شاید کے صدقے دا مال ہوئے، چیز مشکوک ہے بیٹا اے نہیں کھانی۔ انج میرے نبی نے قدم قدم دے تربیت کی تھی حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ دی، تے ایک کولوں بولن والا بولیا بچہ سی رہن دین دے، چل بچہ سی پھر کی ہویا، چل بچہ سی کھان دین دے، کائنات دے سردار نبی فرمانے ان آل محمد لا تحل لنا الصدقہ، اے جڑی آل محمد دے انہاں واسطے صدقہ جائز نہیں دا، آل محمد دے واسطے صدقہ جائز نہیں۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، دنیا تے نبی دے دو پھول نے، اے دیکھ لے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نماز پہ پڑھا دن حدیث سیاستہ دی، آکے نبی دے کندیاں تے بہ گئے تے میرے نبی نے سجدہ ہی لمبا کر دیتا ہے، میرے نبی نے لمبا سجدہ کیتا، حضرت امام حسین کندیاں تے اترے، میرے نبی بھی سجدیوں کھڑے ہو گئے، میرے نبی نے سر سجدیوں نہیں چکیا کیتے حسین ڈگ نہ پے، حسین نو سٹ نہ لگ جائے، جس نبی نو حسین دا ڈگنا گوارا نہیں قتل کینج گوارا ہو سکتا ہے، اور جس نبی نو حسین دا سٹ لگنا گوارا نہیں ادھر حسین دا سر کٹنا گوارا کینج ہو سکتا ہے۔ دیکھنا کائنات دے سردار نبی نے فرمایا ہے الحسین منی وانا من الحسین، میں حسین وچوں ہاں حسین میرے وچوں ہیں۔ جدوں میرے نبی محبت دی انتہا ہو جاندی ادو میرے نبی انج دے لفظ کہندے الحسین منی وانا من الحسین، میں حسین وچوں ہاں حسین میرے وچوں ہیں۔ احب اللہ من احب حسینا، اللہ او دے نال پیار کرے جیڑا حسین نال پیار کرے، اللہ او دے نال محبت کرے جیڑا حسین نال محبت کرے۔ سب تم من الاسباتی، میرے نبی نے کیا ہے میرے نواسیاں چوں ایک نواس ہے، میرے بچیاں چوں ایک بچہ ہے، میری نسل ہے۔ کائنات سردار نبی دی حدیث مسند ابی یعلا اندر کائنات سردار نبی فرماندے نے من سرہو ان ینظر الی رجل من اہل الجنہ فلینظر الی الحسین ابن علی، جیڑا بندہ چاہندا ہے جیڑا بندہ چاہندا ہے میں دنیا اتے چلدا پھردا جنتی ویکھاں، میرے نبی فرماندے نے حسین نو ویکھ لے۔ یہ حسن نام بھی میرے نبی نے آپ رکھیا، حسین نام بھی میرے نبی نے آپ رکھیا۔ کائنات سردار نبی دی بیٹی ہے حضرت فاطمہ کہندی اللہ دے نبی جی وڈے دا نام حمزہ رکھنا ہے چھوٹے دا نام جعفر رکھنا ہے، حضرت علی کہندے نے میں دوواں دا نام حرب رکھنا ہے، حرب نہ رکھنا ہے جنگ جو لڑاکا، تے کائنات سردار نبی فرمانے نہیں نہیں نہیں، اللہ نے دو چن کے نام مینوں دتے نے، آ حسن دوجا حسین، میرے نبی نے آپ نہ رکھے دھواں دے، میرے نبی فرماندے نے اس تو پہلے حسن تے حسین دنیا تے کسے نے نہ رکھیا ہی نہیں دا۔ کون حسن کون حسین؟ آؤ سنو اہل حدیث دے بچے کولوں مقام اہل بیت کیا ہے، آؤ اہل حدیث دے کولوں اہل بیت دی بات سنیے۔ کائنات دے سردار پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام پیارے پیغمبر سونی سرکار دی حدیث ہے مسند ابو یعلا اندر ہے مسند بازار اندر ہے ترمذی دے اندر ہے طبرانی اندر ہے تیناں کتاباں دے طبرانی اندر بازار اندر تے مسند ابی یعلا اندر روایت ہے کائنات دے سردار نبی فرماندے نے ایک دن میرے کول جبریل آ گئے آ کے کہن لگے سونے محبوب جی فرات دے کنارے تے تواڈے خاندان نو ذبح کیتا جائے گا اللہ دے نبی جی آکھو تانوں او مٹی نہ وکھا دیاں جیڑی تواڈے خاندان دے خون نال رنگین ہوئے گی کائنات دے سردار نبی کہندے ہاں جبریل مینوں او مٹی وکھا کائنات دے سردار نبی نو جبریل ایک مٹھ مٹی وکھائی سونے محبوب جی اے او مٹی ہے جتھے حسین دا خون ڈگے گا میرے نبی روندے رہ حضرت علی رضی اللہ تعالیٰ نو ویکھندے نے اے وی رون لگ پے ایک وقت تو بعد سفر کردیاں فرات دے کنارے تو گزر ہوئے ہے حضرت علی رضی اللہ تعالیٰ کہن لگے رک جو اس فرات دے کنارے تے چٹ سا لے لو اے او جگہ ہے جتھے میرے خاندان نے ذبح ہونا ہے میں سنے نبی دی زبان چوں سنیا ہے مسند ابی یعلا دی حدیث نبی پاک فرماندے سن نبی پاک نے آکھیا سی ایتھے میرے بچیاں نے ذبح ہونا ہے اے او جگہ جتھوں دے مسلمان میری خاندان نو ذبح کرن گے حضرت علی رضی اللہ تعالیٰ نو زمین تے بیٹھے تا دیر روئی گئے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ نو دی روایت ہے حضرت ام سلمہ کہندیاں نے میں نبی دے گھر صفائی پی کرنی ہاں دوپہر دا ویلا میرے نبی ستے ہوئے نے پیارے پیغمبر سونی سرکار ستے نے ستے اچانک اٹھ پے تے روئی جا رہے نے میں پوچھے سونے محبوب جی اج کی بنیاں کیوں روندے پے ہو فرمایا اج میرے کو جبریل آیا ہے انہیں آ کے دسیا فرات دے کنارے تے تہاڈا خاندان ذبح کیتا جائے گا تہاڈے امت دے مسلمان لوگ ہی تیرے خاندان نو ذبح کرن گے کائنات دے سردار نبی روئی جا رہے نے حدیث صحیح شیخ البانی رحمت اللہ علیہ نے صحیح کیا ہے آ گل سنیو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن عباس مکیوں روک دے حسین نہ جائیو کوفے والے وفا نہیں کر دے تواڈے بھرا دے قتل دے پیچھے بھی کوفے والے تواڈے باپ دے قتل دے پیچھے بھی کوفے والے کوفی لا یوفی حسین نہ جائیو اگر مینوں پتا ہوئے میں تواڈے گھوڑے دے سامنے لیٹ جاں تسی روک جاؤ گے میں تواڈے گھوڑے دے سامنے لیٹن واسطے تیار ہاں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اتھوں چلے گئے جدوں میدان کربو بلا دے اندر ذبح کیتا گیا قتل کر دیتا گیا ہے 10 محرم دا دن ہے حضرت عبداللہ بن عباس مکے چ ستے نے ستیاں خواب آیا ہے ایک شیشی ہے یہ دے اندر خون ہے حضرت کائنات دے سردار نبی آئے نے خون لیا کے وکھایا اے عبداللہ میرے نواسیاں دا خون ہے حضرت عبداللہ بن عباس ڈر کے اٹھ پے تے روئی جا رہے نے کہن لگے لوگو 10 محرم دا دن ہے اج مینوں خواب بڑا عجیب آیا ہے اللہ کرے جھوٹا ہو جائے اللہ کرے غلط ہو جائے مینوں خواب اندر نظر آیا ہے کہ نبی دے خاندان ذبح ہو گیا ہے گن دنن لا پے قاصد آن والا 7 دنوں تو بعد مکے مدینے پہنچیا ہے قاصد نے خبر دیتی 10 محرم والے دن نبی دا خاندان ذبح کر دیتا گیا ہے کوفیاں منافقت کر دیتی ہے کوفیاں امام حسین نو آپ بلایا ہے آپ منافقت کر گئے آپ بلا کے ادھر یزید نو خط لکھیا آپ بلا کے پچھو نمازاں چھڑ کے نس گئے کوفی لا یوفی کوفیاں منافقت انتہا کر چھڑی حضرت آقا علیہ الصلوۃ والسلام کو سنے نبی دا صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ رو رہے نے حضرت حسین دی شہادت دی بات سن کے نبی دی صحابیہ نبی دی بیوی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا حضرت ام سلمہ نو پتا چلے ہے کوفیاں نبی دے نواسے نو شہید کر دیتا ہے حضرت ام سلمہ نے بد دعا کی دیتی ہے کہ مالا اللہ بیوتہم نارا وقعت مغشیہ حضرت ام سلمہ کہ اللہ تواڈے گھراں چ اگ پریو ظالمو نبی دے نواسیاں نو قتل کر چھڈیا جے نبی دے نواسیاں نو شہید کر چھڈیا جے حضرت ام سلمہ نے بد دعا دے چھڈیے اللہ تانوں دنیا تے دوزخ بنا دے نبی دے نواسیاں نو قتل کرن والے ہو نبی دے نواسیاں نو شہید کرن والے ہو حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا دا جو عقیدہ ہے وہی عقیدہ اہل حدیث دا جن نے نبی دے صحابی نو قتل کیتا ہے نبی دے نواسے نو
قتل کیتا ہے وہ دی دنیا بھی دوزخ ہوندی آخرت بھی دوزخ وہ کدی بھی کامیابی نہیں پا سکدا اہل حدیث دا عقیدہ اہل حدیث دی محبت اہل بیت نال قاتلاں نال ساڈی محبت قاتلاں نال ساڈی محبت حضرت امام ابن تیمیہ رحمت اللہ علیہ امام ابن تیمیہ کو پوچھا گیا حسین دی محبت دے بارے کی کہندے ہو فتاوی سنائیا امام ابن تیمیہ رحمت اللہ علیہ کہندے نے محبتہم عندنا فرض یوجر علیہ ساڈے نزدیک امام حسین دی محبت فرض ہے جیڑا محبت کردا ہے اللہ انہوں اجر عطا کردا ہے حضرت اہل بیت نال تسی محبت کردے ہو جنہاں قتل کیتا انہاں بارے کی فتویٰ دیندے ہو اہل حدیث دا سرخیل اہل حدیث دا سرتاج اہل حدیث دا محدث کی کہندے کہندے فلانت اللہ والملائکۃ علی من قاتل حسین او رضی بہ او عان علی ذالک اللہ دی لعنت ہوئے اس بندے ہوتے جن نے حسین نو قتل کیتا ہے حسین دے قتل کرن تے معاونت کیتی یا حسین دے قتل کرن تے راضی ہو گیا ہے اللہ دی لعنت ایسے بندے ہوتے اے دیکھ لے علامہ ابن آجر رحمت اللہ علیہ اہل حدیث دا بہت بڑا محدث گزرے ہے کسی نے پوچھا جنہ حضرت حسین دا قتل کیتا انہاں بارے کی کہندے ہو کہنا کہ مئات الف الف لعنت علی قاتل الحسین جڑا حسین دا قاتل لکھاں لعنتاں دیتے 1400 سال دے اہل حدیثاں دا اعلان لا تلقی جڑا حسین دا قاتل ساڈا نہیں جڑا حسین دا دشمن ساڈا ہر ایمان والے دی محبت ہے اہل بیت دے نال ہے کہ نہیں بھی ہے محبت دا ثبوت لے لو دنیا ہوتے لے لو ثبوت انشاءاللہ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ کہنے میں نبی پاک نے دعا سکھائی میں وطرہ چ پڑھا کرا اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت وتولنی فی من تولیت وبارک لی فی ما آتیت وطرہ چ پڑھن دی دعا نبی نے سکھائی امام حسن نے بیان کی تھی اہل حدیث دا بچہ وطرہ چ دعا پڑھ دیتے امام حسن والی پڑھ دا ہے اسانو دجی آندی نہیں یاد کیتی نہیں اسی دجے پاسے جانا ہے نہیں پتہ نہیں کتھوں لے آئے نے کنے بنائی ہے کنے پڑھی سانو نہیں پتا ساڈی محبت اہل بیت دے نال ہے ساڈی محبت ساڈا پیار اہل بیت دے نال ہے اہل بیت دا جو عقیدہ وہ اہل حدیث دا عقیدہ ہے میں ثابت کرنا اہل حدیث والا عقیدہ اہل بیت دا ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جس دن چشمہ شراف تے پہنچے نے چشمہ شراف تے ایک قاصد ملے ہے انہیں خبر دیتی ہے کہ تو اڈا قاصد مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے حضرت حسین بار بار پڑھ دینے انا للہ و انا الیہ راجعون انا للہ و انا الیہ راجعون انا للہ و انا الیہ راجعون اے حضرت امام حسین دا عقیدہ او جڑا قرآن اندر ہے وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون پہلا پوائنٹ پہلا سبق آج دے جمعہ دا پہلا درس پہلا سبق حضرت امام حسین نے کی دیتا ہے دکھ آ جائے پریشانی آ جائے کوئی نقصان ہو گیا ہے کسی جان دا ضیاع ہو گیا ہے کی پڑھنا انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ واویلے نہیں کیتے چیخاں نہیں ماریاں گریبان نہیں پھاڑے ماتم نہیں کیتا سینہ کو بھی نہیں کیتی جسم نہیں ماریا دلال تے نہیں جناب کوئی مسئلہ نہیں کوئی ماتم نہیں کوئی واویلے نہیں کوئی نوحے نہیں اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون ہے دوسرا پوائنٹ دوسرا سبق آئے دے جمعہ دا حضرت امام حسین نے مینو تے تینو کی دیتا ہے 12,000 کوفی کوئی فوجی دمشق دا نہیں کوئی فوجی شام دا نہیں کوئی بصرے دا نہیں 12,000 کوفی 12,000 کوفیاں نے حملہ کیتا ہے
تے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دعا میں اللہم لا ملجا ولا ماوا الا الیک، یا اللہ تیرے علاوہ ملجا بھی کوئی نہیں، ماوا بھی کوئی نہیں، یا اللہ تیرے علاوہ ٹھکانہ کوئی نہیں، تیرے علاوہ مددگار کوئی نہیں، اللہ تیرے علاوہ کدے کولو منگا، مالکہ میں تیرے ور رجوع کرنا وا۔ حضرت امام حسین 12,000 دا لشکر دے سامنے 70 جیاں نو لے کے کھڑے نے تے دعا منگیے، مدد منگی کدے کولوں؟ امام حسین دی شہادت سانو دوسرا سبق دے کے گئی، جن نے مرضی کٹھن حالات ہو جان منگنا تے کو اللہ کو منگنا ہے۔ تیسرا پوائنٹ آج دی تیسری بات، تیسرا درس، تیسرا سبق، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آخری دفعہ جدوں خیمیاں چ گئے نے تے خیمیاں چ جا کے پین زینب نو ملے نے تے پین نو کہندے نے پینا شاید دوبارہ ملنا نصیب نہ ہوئے، پینا شاید کہ دوبارہ نصیب نہ ہوئے، نہیں پینا میرے جان تو باوا ویلے نہیں کرنے، اپنے گریبان چاک نہیں کرنا، والا نو نہیں نوچنا، اپنے چہرے تے نہ ماری، پینا ماتم نہ کری۔ حضرت امام حسین کی کہنے والا تشکن علی وجہن ولا تلتمن علی خدن، اپنے جسم نو نہ ماریا جے، میرے جان تو با ویلے نہ کریو، میرے جان تو با ماتم نہ کریو، پٹنا نہیں دا۔ امام حسین نے تیسرا درس دیتا ہے، کیونکہ نبی پاک دی حدیث ہے، نبی پاک نے من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیہ، جیڑا جہلیت والیاں آوازاں کڈے اپنے آپ نو مار دے کپڑے پھاڑ دے، اے بندہ میری امت دے وچوں ہی نہیں دا۔ سامنے 12,000 دا لشکر ہے، ادھر نہتے بیچارے 72 افراد نے، بیوی بچیاں نو نال لے کے آئے نے تے آلات جنگ بھی نہیں کول موجود، ادھر 72 جیاں نو لے کے تاویں صبر دی تلقین ہے، واہ ویلے نہیں، ماتم نہیں، روحا نہیں، نوحا نہیں، پٹنا نہیں، صبر کرے ہو میرے جان تو بعد صبر کرے ہو، نی پین زینب میرے جان تو بعد صبر کر کے وکھائیں، اینج صبر کریں جی میں ماں ساڈی نے نانے جی دی وفات تے صبر کیتا۔ ادھر بیٹی سکینہ نو آکھیا نہیں سکینہ بیٹی صبر کر کے وکھائیں، بیٹا بے صبری دا مظاہرہ نہ کریں، بڑا اوکھا ہوندا ہے پیواں تو بغیر زندگی گزارنا، بڑا اوکھا ہوندا ہے ویراں تو بغیر زندگی گزارنا، لیکن بیٹیے صبر کریں، صبر دا دامن نہ چھٹیں۔ بیوی شہر بانوں دے کول گئے نے، کہندے نے نہیں شہر بانوں عمر کٹھی گزری ہے، عمر دا ایک حصہ گزرے ہے، جے کوئی غلطی ہوئی ہوئے اللہ دی رضا واسطے معاف کر دیں۔ ادھر شہر بانوں دی اکھاں چ آنسو آ گئے، پین روندی ہے، بڑا اوکھا جے ویرو گلاں کرنیاں سوکھیاں، سامنے موت نظر آندی ہوئے تے سر تے کفن بن کے ہتھیلی تے جان لے کے سامنے جانا بڑا اوکھا جے۔ حضرت امام حسین اللہ نے حوصلہ دیتا ہے، وہ 12,000 دے لشکر دے سامنے آئے نے تے ہر ایک نو سمجھا رہے نے صبر کرے ہو، بے صبری نہ کرے ہو، واہ ویلے نہ کرے ہو، چیخنا نہیں، چلانا نہیں، ماتم نہیں کرنا، کپڑے نہیں پھاڑنے، وال نہیں نوچنے، ہر ایک نو صبر دی تلقین ہے۔ چوتھا صبر، چوتھی بات، چوتھی چیز، حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جدوں حضرت قاسم شہید ہوئے نے، لاشا چکے ہے تے خیمے چ لیا کے رکھ دیتا ہے، بیبیاں ویکھ کے رون لگ پئیاں، بہن ویکھ کے روندی ہے، ماں روندی پئی ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ چوتھا سبق دیتا ہے، فرمایا صبرن یا اہل بیتی، صبرن یا اہل بیتی، اے میرے گھر والے صبر کرے ہو جے، لا رأیتم حوانن بعد ذالکا، کمزوری نہ وکھایا جے، دل نہ چھڑیا جے، صبرن یا اہل بیتی، جوان پتر دا لاشا ہاتھے ہوئے تاویں زبان تے صبر دی تلقین، بڑا اوکھا، جوان بچیاں دیاں لاشاں ماپیاں دے لکھ توڑ دیندیاں نے، جوان بچیاں دے جنازے چکنے ماپیاں کو بڑے اوکھے ہوندے نے، جنہ تے امیداں لگیاں ہون بچے وڈے ہو کے ساڈے باں بیلی بن گئے،
साडा सहारा बनणगे। ते 60 साला इमाम हुसैन नूं जवान बच्चे दा लाशा चुकना पिया है। कहने सब्र या अहली बैती, जो जवान बेटे की मैयत पर न रोया वो हुसैन, जिसने सब कुछ खो के भी कुछ न खोया वो हुसैन। जो जवान बेटे की मैयत पर न रोया वो हुसैन, जिसने सब कुछ खो के भी कुछ न खोया वो हुसैन। जो दहकती आग के अंगारों पे सोया वो हुसैन, जिसने अपने खून से आलम को धोया वो हुसैन। चौथा सबर, चौथा सबक, चौथी बात, चौथा दरस, चौथा पॉइंट ये इमाम हुसैन ने दिता है, सबर करो, सबर करो। इन्नल्लाह मास्साबिरीन, अल्लाह सबर करने वाले दे नाल। पंजवां सबक फिर दिता है, हजरत इमाम हुसैन रजी अल्लाह तआला नु दे खिलाफ एक कूफी दौड़िया है, वार पिया करदा है। जल्दी नाल भतीजा अब्दुल्ला अगे आ गया, हजरत हसन दा बेटा जल्दी नाल अगे आ गया, ये मुकाबला करदा है। एक कूफी दा वार चलिया, एक बाजू कटिया गया भतीजे दा, ते भतीजा जदों तरफदा पिया है, भतीजे नूं तरफदियां वेख हजरत इमाम हुसैन ने की क्या, इस बिराला मा नज़रा बिका वह ताजिब फी ज़ालिका कान अल्लाह यलहिकु बि आबाइका सालिहीन। ए बच्चे सबर कर वावेला ना करी, कुछ चीखा ना मारी, अगलियां नूं बेसबरी दा पैगाम नहीं जाना चाहिए। फसबिर अला मा नज़ला अलैका, जेड़ी तकलीफ हो रही सबर करी, अल्लाह तेरे बाप दादे नाल नेकोकारां नाल तेनू मिला देगा। फिर सबर, पंजवां मौका फिर सबर, पंजवां मौका पंजवां सबक फिर सबर। भतीजे नूं आखिया फिर सबक। छेवां मौका आया, 6 महीने का बच्चा है, प्यास नाल बिलकदा पिया, सहरा दी गर्मी है, बच्चा कूफियां वाल कीता है, और कूफिया तुहानू दुश्मनी मेरे नाल है, ऐस बच्चे बेचारे दा की गुनाह है, इनू ते पानी दे दिओ, इनू ते माफ़ कर दिओ। एक तीर आया है, 6 महीने दे बच्चे दे हलक अंदर लगा है, बच्चा भी फौत हो गया है, सारे बच्चे पे दर पे वारी वारी शहीद हो गए। हजरत इमाम हुसैन दा आखिरी बेटा है, ये भी चला गया, गोद खाली हो गई। एक कबर निकी जई कड हुसैन अली असगर दफना दिता, लै ओ रब्बा कुछ नहीं रखिया, पल्ला चाड़ हुसैन वखा दिता। कुछ नहीं रखिया, कुछ नहीं रखिया, सब कुछ जिबा करा दिता है, सब कुछ दे दिता है, सब कुछ वार दिता है। ओदे दीन वास्ते निकले सन, दीन वास्ते निकले सी ना। खत आए सन के गैर शरीकां पे आउंदे, खत आए ने कि जुल्म पे होंदा है, खत आए ने कि ज्यादती हो रही है, खत आए ने कि खिलाफे सुन्नत कम हो रहे ने। इमाम हुसैन दीन वास्ते निकले, अगे मुनाफकत कीती है ना कूफियां ने, असल अंदर कातलीन हुसैन कूफी ने। हजरत इमाम हुसैन ने अपना कासद भेजे है, एक नहीं, दो नहीं, 1000 नहीं, 40,000 कूफियां बैत कीती है। किन्या ने 40,000 कूफियां। जदों पता लगा कि गवर्नर चेंज हो गया, तो यजीद नूं गवर्नर चेंज करने वास्ते खत लिखण वाले कूफी, गवर्नर आया वो भी कूफी। जदों गवर्नर सख्त आ गया तो नमाजा पिछों छड़ के जान वाले कूफी। हजरत इमाम हुसैन आ गए, चश्मे शराब ते रोके हजरत इमाम हुसैन नूं, वो भी कूफी। ये मुलाकात करके वापस आ गए। हत इमाम हुसैन कूफे नहीं गए, बल्कि बाईपास बाहरों बाहर ही दमिश्क के रस्ते ते पै गए, ते करबला दे मैदान जाके घेरा पा लिया कूफियां ने, घेरा पाया कूफियां ने, मुतालबा कर दे साडे खत सानू वापस कर दे। हजरत इमाम हुसैन कहते कूफियो, ओ कूफियो तुसी मैनू आप खत लेके बुलाया है, ते आप ही मेरा साथ छड़ के जा रहे हो, मुनाफकत कर दे हो, मैनू कलियां छड़ दिता जे। हजरत इमाम हुसैन ने जदों ये गल्लां कीतियां, इन्हां घेरा पाया, हजरत इमाम हुसैन नू शहीद कीता है। दर हकीकत कातलीन हुसैन कूफी ने, कूफी ला यूफी, कूफे तो कदी वफा की खबर नहीं आई। फिका की सब तो पहली किताब कूफे तो लिखी थी, फिका अकबर, फिका की पहली किताब
دین دی بیڑی چ وٹے جتے پائے گئے. دور حاضر اندر جدو عراق تے امریکہ نے حملہ کیتا ہے فضا چو بم سٹدا رہا اترن دی جرت نہیں سی پیندی. کوفیاں سفید جھنڈے کھڑے کیتے امریکہ صاحب آ جو اسی تہاڈا استقبال کرنے واسطے تیار ہیں. سب تو پہلے سفید جھنڈے کوفی والے کھڑے کیتے. جاؤ جا کے نیٹ تے سرچ کر کے دیکھو. کوفی کل بھی بے وفا, کوفی آج بھی بے وفا, کوفی اہل بیت نال بے وفا, کوفی دین دے بھی بے وفا. کوفی لا یوفی, کوفے تو خیر دی خبر نہیں آتی. ہاں جی آخری بات, ٹائم اتنے ہو گیا. آخری بات, آخری درس, آخری سبق. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ, حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کا اینا کوفیاں دا مقابلہ پہ کر دینے. لاردیاں لاردیاں زخم بڑے آ گئے. زخماں دی وجہ تو خون نچردہ پیا ہے, خون سمدہ پیا ہے, تے زخماں دی تاپ نہ لاندے ہویاں کمزوری ہو گئی ہے. اینج اپنی تلوار نو زمین تے ٹیکیا ہے تے گوڑیاں پر نے زمین تے بیٹھ گئے نے. تے پھر زبان چونکی لفظ کے پھر کی کیا صبرن علی قضائک, یا اللہ تیرے فیصلے تے راضی. صبرن علی قضائک یا ربی لا الہ سواک, تیرے علاوہ میں کسے نو مشکل کشا نہیں منیا. اے اللہ گواہ ہو جا تیرے علاوہ میں کسے کو مدداں نہیں منگیاں. لا الہ سواک, تیرے علاوہ میں کسے نو نہیں پکاریا. صبرن علی قضائک یا ربی, یا اللہ میں تیرے فیصلے تے راضی ہاں. حضرت امام حسین نے 7واں سبق مینوں تے تینوں اے دیتا ہے کہ سب کچھ بھی لٹ جائے, سب کچھ قربان ہو جائے, سب کچھ ختم ہو جائے, اللہ نہ شکوے نہ کریا کر, نہ زبان سخت کریا کر. او دی رضا تے راضی رہ, او دے فیصلیاں تے راضی رہ. اللہ دنیا بھی چنگی کرے گا, اللہ آخرت بھی چنگی کرے گا. انجام کی جامع ترمذی اندر روایت ہے, جامع ترمذی اندر لکھے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ انہوں قتل کرنے والے کوفی اور انہوں دا گورنر ابن زیاد جنہیں حضرت امام حسین دے چہرے تے چھڑیاں ماریاں. جدوں انہوں دی فوج اندر پھوٹ پہ گئی چند مہینیاں دے بعد ابن زیاد دے فوجیاں نو قتل کر دیتا گیا. سارے دیاں گردناں اتارے. جامع ترمذی چ روایت ہے انہاں دیاں گردناں لیا کے کوفے دی مسجد اندر ٹھیر کر دتیاں گئیاں. ایک سپ نکلے ہے, ایک سپ آیا ہے, آ کے ابن زیاد دے نتھنے چ داخل ہوندا ہے, کدی منہ تے ڈنگ ماردا ہے پھر واپس چلا جاندہ ہے. پھر دوسرا آیا ہے اے آ کے ابن زیاد دے نتھنے چ داخل ہویا ہے, ڈنگ ماردا ہے واپس چلا جاندہ ہے. تیسری مرتبہ پھر آندا ہے آ کے دسدا ہے لوگو دنیا جہان دے رہن والے ہو, جیڑا حسین دا قاتل ہے, جیڑا حسین دا دشمن ہے, وہ دنیا تے بھی ذلیل ہے, آخرت نو بھی ذلیل ہے, کدی عزت نہیں مل سکتی. میں تا موجم الکبیر اندر پڑھیا ہے, مجمع الزوائد اندر پڑھے ہے, ابن جریر اندر پڑھے ہے. ایک کوفی بڑا خوش ہویا ہے, بڑا خوش ہویا ہے. کوفے جا کے لوگوں دسدا پیا ہے لوگوں حسین قتل ہو گئے, میں بڑا خوش ہاں. حسین قتل ہو گیا, میں بڑا خوش ہاں. صحابی رسول حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں دی اکھاں نال ویکھیا ہے اپنے پتراں دے موڈیاں تے ہاتھ رکھ کے ٹردا ہے, اے اللہ نے دنیا تے اس بندے نو انیا کر دیتا سی. بصرے دا بندہ ہے, بصرے دا رہائشی ہے. انہیں حضرت امام حسین دے شہید ہون تے بڑی خوشی منائی ہے. تے حضرت ابو سعید رحمت اللہ علیہ فرماندے نے لوگو اللہ دی قسم میں حسین تے قتل تے راضی ہون والے نو انیا ہو کے مردیاں ویکھیا ہے. یاد رکھو اہل بیت دا دشمن کدی کامیابی نہیں پا سکتا. دنیا ہوتے ناکام و نامراد ہے, اہل بیت دی محبت عین ایمان ہے. اللہم صلی علی محمد وعلا آل محمد. ساڑی تے نماز ہی انہی دن مکمل نہیں جب تک اہل بیت سلام نہ پڑھ لئیے, جب تک انہاں تے درود نہ پڑھ لئیے. وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. وقت کافی ہو گیا ہے. اللہ کو ان الفاظاں تے اکتفا کردہ دعا منگنے ہیں. اللہ اہل بیت والا سانو سارن عقیدہ عطا فرمائے, اللہ اہل بیت دی محبت سانو سارن عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.